اے روڑا دیتے رکشیاں مگر ٹرکا مگر کئی عاشق مزاج لوگاں نے لکھے ہوندے خرچہ عاشقاں دا تے پسند سجنا دی۔ میرے محترم بھائیو، نہ میں اس لفظ دے حق اندر اور نہ ہی یہ لفظ شریعت کے اندر جائز ہے، لیکن ایک بات اس لفظ کے اندروں اس جملے کے اندروں ملتی ہے کہ جس نال محبت کریے، جس نال پیار کریے، جنوں لائک کریے، او دی ہر شے نوں لائک کری دے۔ جد نال محبت کریے او دی ہر شے نال محبت کری دی، جد نال پیار کریے او دی ہر شے نال پیار کریے۔ میرے محترم بھائیو، انسان جدوں بھی کسی نال محبت کرتا ہے، کسی نال پیار کرتا ہے، جناب کسی موٹیویشنل سپیکر دے نال، جناب کسی عالم صاحب دے نال، کسی بزرگ دے نال، کسی نیک ہستی دے نال یا کسی دنیا دار دے نال محبت کرتا ہے، او دا دل یہ کرتا ہے کہ جس طرح دی چیز میرا محبوب پہنتا ہے، جس طرح دے وال میرے محبوب دے نے، جس طرح دا لباس میرے محبوب دا ہے، میرا بھی اس طرح دا ہو۔ انجی ہے نا، کسی دا کوئی محبوب، کسی دا کوئی بیلی، کوئی گہرا بیلی ہوئے، تو انسان کی کوشش ہوتی ہے کہ یار جویں میرا بیلی ہے میں بھی انجی ہو جاؤں۔ یہاں جناب جویں ساڈے بابا جی نے ایویں میں ہو جاؤں، یعنی کہ انسان جد نال محبت ہوندی ہے، بندے دا دل کردا ہے کہ میں اس دے نال دا ہوں۔ میرے محترم بھائیو، سانو مسلمان ہون دے نال اور ایمان والے ہون دے نال ساڑھے سارے تے لازم اور ملزوم ہے کہ سانو سب نالوں زیادہ اس دنیا دے اندر جتنیاں بھی چیزاں نے، سب نالوں زیادہ اگر اسی محبت کرنی ہے، پیار کرنا ہے تے جناب محمد رسول اللہ اگر اسی کسی نال پیار کرنا ہے، اگر دنیا دے اندر اسی کسی نو لائک کرنا ہے تو وہ جناب محمد رسول اللہ کرنا ہے۔ میرے محترم بھائیو، آج دعوے اسی بڑے کرنے ہیں جناب منو اللہ دے نبی نال بڑی محبت، تو اڈے دروں بھی کہن گے جناب سانو نبی پاک نال بڑی محبت ہے، اسی نبی پاک نال بڑا پیار کرنے ہیں، بڑی سانو عقیدت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال۔ یہ پتہ کیویں لگے گا کہ تواڈے دل وچ نبی پاک دی محبت ہے یا میرے دل اندر نبی پاک دی محبت ہے؟ انج سمجھ لو کہ اللہ پاک نے انہوں چیک کرن دا ایک تھرمامیٹر دسیا، جویں بخار نو چیک کرن دا، جناب بی پی نو چیک کرن دا، کتے جناب شوگر نو چیک کرن دا، طرح طرح دیاں ہون تے ماشاءاللہ ہر چیز نو انسان چیک کر لیندا کہ اے چیز اس طرح دے اس طرح ہو جائے۔ اس طرح اللہ تعالیٰ نے آپ دی محبت نو چیک کرن دا ایک فارمولا دسیا ہے۔ وہ فارمولا اے وے، وہ پہلا جملہ جڑا میں شروع اندر بولیا کہ جد نال پیار ہوئے، جنوں انسان لائک کردا ہوئے، او دے نال ریلیٹڈ ہر شے نوں انسان پسند کردا ہے۔ ہن اسی غور کرنا ہے، میں بھی غور کرنا ہے، تسی بھی غور کرنا ہے، کیا اسی نبی پاک نال محبت کرنے ہیں تے آپ نے جو پسند کیتا ہے کیا اسی وہ پسند کرنے؟ آپ نے جو ناپسند کیتا ہے کیا اسی ناپسند کرنے؟ میرے محترم بھائیو، بالکل آسان فارمولا ہے، جے نبی پاک دی پسند سانو پسند ہے، نبی پاک دی ناپسند سانو ناپسند ہے، تے پھر ساڑھے دل وچ محبت ہے، پھر ساڑھے دل وچ پیار ہے، پھر اسی سمجھا دے کہ یار اسی نبی پاک نال پیار کرنے ہیں، محبت کرنے ہیں۔ تے جے نبی پاک دی پسند مینوں ناپسند ہے اور ناپسند نبی پاک دی مینوں پسند ہے، پھر سکے دعوے نے تیرے دل اندر نبی پاک دی محبت کوئی نہیں۔
تیرے دل اندر نبی پاک دا پیار کوئی نہیں، نبی پاک دی عقیدت کوئی نہیں۔ میرے محترم بھائیو، اسی سارے نے یہ اپنے آپ تے غور کرنا ہے۔ اج دا یہ جمعۃ المبارک جامع مسجد محمدی دے اندر پڑھن تو بعد اسی اپنے آپ دے تے ازمانا ہے، میں بھی ازمانا ہے، تو بھی ازمانا ہے، کیا باقی کہ جڑیاں چیزاں نبی پاک کو پسند نے کیا وہ مجھے پسند بھی ہیں تے کیا جڑیاں چیزاں نو میرے محبوب نے، میرے اور تواڈے آقا نے نا پسند کیتا ہے، کیا سانوں وہ چیزاں نا پسند بھی ہیں تے نہیں؟ بس سکی جناب حرمت رسول پر جان بھی قربان ہے، اور جانا دے دور دی گل ہے، فجر دے ٹائم نیندر قربان نہیں ہوتی تے جان دے پھر دور دی گل ہے۔ اور جناب داڑھی نو نہیں چھڑ دے، داڑھی میرے محترم بھائیو اپنے چہرے نو قربان نہیں کر دے، جان دینا دے دور دی گل نہیں۔ اور جناب نبی پاک نو ظہر پسند ہے، اثر پسند ہے، اگر تینوں ظہر، اثر، فجر، مغرب، عشاء پسند نہیں، تیرے دل وچ محبت ہوئی نہیں، تیرے دل وچ نبی پاک دا پیار کوئی سکے نعرے پھر جنے مرضی لائی جا، حرمت رسول پر جان بھی قربان ہے، میں جان دے اٹھ رہا ہوں۔ انج نہیں میرے محترم بھائی، محبت اودوں ہی ہوئے گی جدوں نبی پاک دی پسند نو تو پسند کرے گا، آپ دی ناپسند نو ناپسند کرے گا۔ حضرات محترم ذرا غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ آج میں تساں احباب دے سامنے ایک پریشانیاں دی گل یہ بھی ہے کہ اسی سانو پتہ ہی نہیں کہ آپ دی پسند کی ہے، آپ دی ناپسند کی ہے، اسی پسند کرنا کی ہے۔ سانو بس یہ نہیں پتا ہے جناب فجر ٹائم آ جو، جڑا جناب بڑے ہی کوئی تقوی والا ہے وہ جناب فجر ٹائم آ کے نماز پڑھ لی، بس ٹھیک ہے ٹر کے زور پڑھ لی ٹر کے، پتہ ہی نہیں کہ آپ نے پسند کینوں کیتا ہے، ناپسند کینوں کیتا ہے۔ پسند تے نبی پاک دی ادوں ہی ہے نا جدوں سانو پتہ لگے گا، جدوں ساڈا فہم کھلے گا کہ جناب اے فلانی چیز اللہ دے نبی نو بڑی پسند سی، اے فلانی چیز نو میرے محبوب نے ناپسند کیتا ہے، تے ہون اج تو بعد اس چیز نو میں پسند کرنا ہے، چاہے میرا دل مندا ہے پاویں نہ منے، لیکن اے چیز میرے محبوب نو پسند ہے، اج تو بعد اس چیز نو میں بھی پسند کرنا ہے۔ اور ایک چیز تسی پسند کرتے ہو پہ لیکن میرے محبوب نو پسند نہیں، اس واسطے چھڑ دینا ہے یار اے چیز پاویں مینوں پسند ہے لیکن میرے آقا نو محبوب نو، میرے محبوب نو اے چیز چنگی نہیں لگدی، میرے محبوب نو اے چیز ناپسند ہے، اس واسطے چھڑ دینا ہے۔ میرے محترم بھائیو ایسا انسان پھر دنیا میں بھی کامیاب ہو جائے گا تے آخرت کے اندر بھی کامیاب ہو جائے گا۔ تو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، اللہ کو دعا ہے کہ اس تھوڑے جے ٹائم کے اندر اللہ میں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اللہ اکبر۔ اللہ میرے محترم بھائیو اللہ کی کہندے نے دنیا دے لوگوں تواڈے واسطے زندگی گزارن دا بہترین طریقہ، تواڈے واسطے زندگی گزارن دا بہترین نمونہ، تواڈے واسطے زندگی گزارن دے بہترین رہنما اصول، تواڈے واسطے زندگی دے اندر رہن سہن دا طریقہ، تواڈے واسطے زندگی دیاں تنگ پھنگ راواں تے نبی پاک دا مشعل را۔ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے متعلق فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ فرمایا کائنات دے لوگو غور کریا جے، توجہ فرمایا جے، اے نبی پاک دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے تے بہترین اسوہ حسنہ ہے۔ ہر انسان نو چاہیے کہ وہ آپ دی سیرت دا
اللہ اکبر اللہ میرے محترم بھائیو ہر بندے نو چاہیے ہر انسان نو چاہیے کہ وہ نبی پاک دی سیرت دا مطالعہ کرے آپ دی سیرت نو پڑھے اور چیک کرے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیڑی چیز نو پسند کیتا ہے اور آپ نے کیڑی چیز نو ناپسند کیتا ہے ہوئے گا کی ہوئے گا میرے محترم بھائیو ہوئے گا تو دنیا دے اوتے رہ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت اتے چلے گا آپ دی سیرت اتے آپ دی زندگی اتے چلے گا دنیا دے اندر بھی کامیاب ہو جائے گا تے آخرت دے اندر بھی کامیاب ہوئے گا اللہ اکبر اللہ میرے محترم بھائیو آج دے لوگاں نے بڑے بڑے دعوے کیتے نے کوئی کہندا جناب جویں دی میری ٹوپی ہے ایویں دی ٹوپی پا لو جویں دی میں پگ پائی ہے جویں دی میں پگڑی پائی ہے میرے سارے مرید ایویں دی پگڑی پا لین جویں دے کپڑے میں پائے نے ایویں دے کپڑے میرے سارے مرید پا لین جویں دی جناب میں چادر لینا وا ایویں دی چادر میرے سارے مرید لین لگ پین اللہ اکبر اللہ جویں میں بولنا وا میرے سارے مرید انج بولن لگ پین میرے محترم بھائیو اے دعوے نے ضمانت نہیں کوئی دے سکدا یہ نہیں کوئی کہہ سکدا جویں دی ٹوپی میں پانا وا اوویں دی ٹوپی پاؤ گے تے کامیاب ہو جاؤ گے جویں دا لباس میں پانا وا ایویں دا لباس پاؤ دے تے کامیاب ہو جاؤ گے جویں میں بولنا وا ایویں بولو دے تے کامیاب ہو جاؤ گے اے ضمانت کوئی بھی نہیں دے سکدا ہاں ایک ذات ایسی ہے جڑی ضمانت دیندی ہے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا فرمایا میرے راستے تے چلو جڑی کم تو میں روک دینا او تو رک جاؤ جتوں میں بٹھا دینا اوتھے بیٹھ جاؤ جتے میں کھلار دینا اوتھے کھلو جاؤ جتوں میں ہٹا دینا ہٹ جاؤ نبی پاک فرماتے نے جتوں میں روک دینا رک جاؤ جتے بٹھا دینا بیٹھ جاؤ تے جیڑا انسان میری گل منے گا تے میں ضمانت دینا وا او بندہ دنیا تے بھی کامیاب ہوئے گا تے آخرت اندر بھی کامیاب ہوئے گا جیڑا نبی پاک دے طریقے تے چلے دا اینے ضمانتاں اللہ اکبر اللہ میرے محترم بھائیو بابا جی سلسام رحمت اللہ تعالی علیہ کی کہندے نے محمد محمد پکاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا ایہو گیت سمسام گاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا ایہو گیت سمسام گاندا چلا جا مسلمان بن جا مسلمان ہو جا مسلمان بن جا مسلمان ہو جا نبی جی دی سنت تو قربان ہو جا ایہو گیت سمسام پکاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا تے بدعت دے سر خاک تے بدعت دے سر خاک پہندا چلا جا تے بدعت دے سر خاک پہندا چلا جا ایہو گیت سمسام گاندا چلا جا نبی پاک دے طریقے تے آ جاؤ جو نبی پاک نے پسند کیتا ہے انہوں پسند کر لو جو نبی پاک نے نا پسند کیتا ہے انہوں نا پسند کر لو دنیا تے بھی کامیابی ہے تے آخرت اندر بھی کامیابی ہے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو پہلے نمبر دے بندیاں دے وچوں اللہ دے نبی نو کیڑے بندے پسند نے کیڑے لوگاں دے اندروں کیڑے لوگ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پسند نے فرمایا اخیارکم اطولکم اعمارا واحسنہم اخلاقا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ
بوڑھیاں بندیاں دے نال میں بڑی محبت کرنا وا بڑا پیار کرنا وا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ بوڑھے بندے مینوں بڑے پیارے لگدے نے وڈیرے بندے مینوں بڑے چنگے لگدے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ سفید والا والے لوگ مینوں بڑے چنگے لگدے نے نبی پاک فرماتے نے میرے صحابہ بزرگاں دے کول بیٹھنا مینوں بڑا چنگا لگدا ہے مینوں بڑا پسند ہے انج نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے محترم بھائیو بیٹھے ہوئے نے ادھروں ایک بزرگ آیا جدوں بزرگ آیا نا نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے نے تے بزرگ آندا ہے تے بزرگ نوں راستہ دین دے اندر صحابہ نے دیر کر دتی نبی پاک صلی اللہ علیہ وسلم کہندے نے سنو میرے صحابہ سنو نا من لم یرحم صغیرنا ولم یعطر کبیرنا فرمایا میرے صحابہ گل سنو نا میرے صحابہ میں بوڑھے نال بڑا پیار کرنا وا لیکن میرے نبی پاک دی حدیث فرمایا میرے صحابہ جیڑا انسان چھوٹیاں دے نال شفقت نہیں کردا تے بڑیاں دا ادب نہیں کردا اس بندے دا میری امت دے نال کوئی تعلق نہیں بوڑھے بندیاں دے نال اللہ دے نبی نو پیار کرنا پسند ہے اللہ دے نبی چنگیا سمجھدے سن میرے محترم بھائیو آج بوڑھوں کا کوئی انسان قدر نہیں کرتا مسجد میں ہو گھر میں ہو بچے جناب بوڑھے نو جناب تو کر کے بلاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اخیارکم اطولکم اعمارا فرمایا بندیاں دے اندروں دو بندے پہلا بوڑھے بندے مینوں بڑے پیارے لگتے نے بوڑھے نال میں محبت کرنا پسند کرنا وا اور دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا واحسنہم اخلاقا وَأَحْسَنُهُمْ أَخْلَاقًا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ دوجے نمبر تے بندیاں دے وچوں مینوں او بندہ چنگا لگدا ہے جیڑا اچھے اخلاق دا مالک نبی پاک نو پسند ہے جو انسان اعلیٰ اخلاق کا مالک ہے میرے محبوب کو پسند ہے جس کی زبان ٹھیک ہے جناب گالا نہیں کرتا جناب کسے نو مندا نہیں بولتا کسے ماڑے نو غریب نو ویکھ کے گال نہیں کرتا جانور نو گال نہیں کرتا ایتھے تے جناب حال اے بندے تے دور رہ کے لوکی جانوراں نو نہیں چھڑدے جانوراں نو جناب ماواں دیاں بہناں دیاں گالاں دے چھڑدے نے اللہ اکبر اللہ غور کرتے جانا توجہ فرماتے جانا حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی پوری زندگی دے اندر کسے نو مندا نہیں بولیا تے ساڈا محبوب کون ہے جناب محمد رسول اللہ سے نبی پاک نو پسند فرمایا ایک بوڑھے نال مینوں بڑا پیار ہے تے دوجے نمبر تے اچھے اخلاق والے نو میں بڑا پسند کرنا تے اسی محبت کرنے ہاں لیکن ساڈے اخلاق چنگے ہیں جناب کسے بندے نال اسی تمیز نال نہیں بولتے اللہ اکبر اللہ غور کرتے جوان جانا توجہ فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اخلاق اتنا اللہ صحابہ فرماتے نے کہ کوئی جناب اللہ دے نبی نے اپنی زندگی دے اندر کسے نو مندا نہیں بولیا کوئی مارن واسطے ہوندا ہے کوئی لڑائی کرن واسطے ہوندا ہے تے محبوب دے نال بہندا ہے کھلوندا ہے تے مسلمان ہو کے ڈر جاندا ہے اللہ اکبر اللہ اللہ والوں ایسا اخلاق پایا ہے نبی پاک دا اخلاق کردار سانو بھی اپنے محبوب جیسا کردار اخلاق کرنا چاہیے اللہ والوں ایسا اخلاق پایا ہے ساتھ کل امین سونے لقب پایا ہے انہاں نو بھی آقا سینے نال لایا ہے انہاں نو بھی آقا سینے نال لایا ہے جنہ کدی ہس کے بلایا ہی نہیں سکیاں پہن ناراض ہونے والے ہو ماں ناراض ہونے والے ہو باپ ناراض ہونے والے ہو اللہ اکبر اللہ انہاں نو بھی آقا سینے نال لایا ہے جنہ کدی ہس کے بلایا ہی نہیں آقا جیا سونے جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں اللہ
اکبر اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے میرے صحابہ سواریاں دے وچوں مینوں گھوڑے دی سواری پسند ہے سواریاں دے وچوں مینوں گھوڑے دی سواری پسند ہے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ مہینیاں دے اندروں مینوں شعبان دا مہینہ پسند ہے اے کیڑا مہینہ جا رہا ہے رجب دا اگلا مہینہ شعبان دا رمضان تو پہلے والا مہینہ اللہ اکبر اللہ نبی پاک فرماندے نے میرے صحابہ شعبان دا مہینہ مینوں بڑا پسند راوی بیان کرتا ہے کہ نبی پاک نفلی روزے دی گل ہوندی نفلی روزے دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ راوی بیان کرتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کسی مہینے دے اندر اتنے روزے نہیں سن رکھیا کرتے جنہیں نبی پاک شعبان دے مہینے دے روزے رکھیا کرتے آپ کو پسند سی شعبان دا مہینہ اللہ اکبر اللہ غور کرتے جانا توجہ فرماتے جانا میرے محترم بھائیو اے تے ہو گیا مہینیاں دے اندروں سواری دے اندروں تے بندیاں دے وچوں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے میرے صحابہ شہراں دے وچوں مینوں مکہ شہر بڑا پسند ہے دعا کرو اللہ سامنے لے جے اللہ اکبر اللہ نبی پاک فرماتے نے مکہ شہر مینوں بڑا پسند ہے اج جناب کوئی کہندا میں پاک پتن جا رہا ہاں کوئی کہندا جناب میں اجمیر جا رہا ہاں کوئی کہندا جناب میں سندھ وال جا رہا ہاں کوئی کہندا جناب میں لاہور وال جا رہا ہاں مینوں فخر اس گل دتے میں فخر کرنا اس گل دتے ساڈا دل اگر کردا ہے یا مکے جان تے کردا ہے یا مدینے جان تے کردا ہے نا سارے دا اللہ اکبر اللہ میرے محترم بھائیو لوکاں نے اپنی ٹھاراں بنائیاں نے لوکاں نے اپنی جناب محبتاں رکھیاں نے کسے دی محبت جناب سلطان بہو نال کسے دی محبت جناب سندھ وال کسے دی محبت جناب کدھر دی جناب کدھر ساڈی محبت اسی جناب ثواب دی نیت نال اگر جانے ہاں یا مکے جانے ہاں یا مدینے جانے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ مینوں مدینے شہراں دے اندروں مکہ پسند ہے اللہ اکبر اللہ مکے تے مدینے تو مکے تے مدینے تو صدقے میں جاواں دن رات رب تو منگا دعا مکے تے مدینے تو صدقے میں جاواں دن رات رب تو منگا دعا اللہ اکبر اللہ تے مکے دی آزاں سکونے دلاں دا تے مکے دی آزاں سکونے دلاں دا تے خاک مدینہ میں سرما بناوا اللہ سانو پیسے دے اللہ سانو توفیق دے ساڈا دل کردا ہے یا مکے جان نو کردا ہے یا مدینے جان تے کردا ہے کیوں کردا ہے کیونکہ میرے نبی نو مکہ پسند ہے میرے نبی کو مدینہ پسند ہے جو میرے محبوب نو پسند ہے سانو بھی وہی پسند ہے اللہ اکبر اللہ غور کرتے جانا توجہ فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انما حبب الی من الدنیا ثلاث آقا فرماندے نے دنیا دے اندروں مینوں تین چیزاں بڑیاں ہی پسند نے تین چیزاں بڑی ہی پسند نے پہلے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا النساء عورتاں جڑیاں پاک دامن عورتاں نے جڑیاں پردے والیاں عورتاں نے جڑیاں جناب نبی پاک دے اور اللہ دے احکامات نو منن والیاں عورتاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسیاں عورتاں مینوں بڑیاں پسند نے جڑی پردے والی عورت ہے چلدی پھردی عورت ہے جناب اسلام دے اندر کوئی دا مقام نہیں کوئی دی میرے محترم بھائیوں دی فضیلت نشان نہیں اللہ اکبر اللہ غور کرتے جانا دوسرا نمبر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا والطیب نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے صحابہ مینوں خوشبو بڑی پسند ہے
مینوں کی پسند ہے؟ خوشبو بڑی پسند ہے، لیکن امتیاں دیاں جیباں دے اندر سگریٹ تے ہو سکدے نے لیکن ادر دی شیشی ہو سکدی نہیں۔ نبی پاک کو خوشبو پسند تھی، فرمایا مینوں خوشبو بڑی پسند ہے، مینوں خوشبو نال بڑا پیار ہے۔ اللہ اکبر، اللہ غور کرتے جانا، توجہ فرماندے جانا۔ آپ دا جسم خوشبو والا، جیڑی گلی وچ میرا محبوب لگ جاندا گلیاں معطر ہو جاندیاں۔ سیدنا عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ نبی نے صحابی نے اکھاں تو نبی نے اکھاں کوئی نہیں، اللہ اکبر اللہ تے پوچھ دے بھی نہیں، نبی پاک کول ٹر جاندے نے، پوچھن والے پوچھیا اے عبداللہ بن ام مکتوم دس نا تینوں نظر تے آوندا کوئی نہیں؟ تے نبی پاک جتھے بھی ہوندے نے بغیر پوچھن تے ٹر جانا ہے، بغیر پوچھن تے ٹر جانا ہے۔ سیدنا عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ کہندے نے پوچھن دی ضرورت تاں پوے آپ جتھوں لگ کے جاندے نے گلیاں چوں خوشبو آندی ہے، میں خوشبو نوں سونگدا سونگدا نبی پاک کول ٹر جانا، میں خوشبو نوں سونگدا سونگدا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ٹر جانا۔ اللہ اکبر اللہ، میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو خوشبو پسند ہے، اج دے امتی نو بھی خوشبو نال پیار ہونا چاہیے، خوشبو پسند ہونی چاہیے۔ تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور میرے محترم بھائیو جڑا انسان پاک صاف رہندا ہے، خوشبو لگا کے رکھتا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ فرماتے ہیں ان اللہ یحب التوابین و یحب المتطہرین۔ سورۃ البقرہ دے اندر اللہ فرماتے ہیں جیڑا انسان توبہ کرتا ہے اور پاک صاف رہندا ہے ایسے بندیاں دے نال میں بڑی محبت کرنا وا۔ اور دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سورۃ توبہ دے اندر اللہ فرماتے ہیں واللہ یحب المتطہرین، جڑے پاک صاف رہندے نے اللہ انہاں نال پیار ہی بڑا کردا ہے۔ تے اسی انج کرنے ہاں، جانا وسی کسے شادی دے پھر ہی نوے کپڑے پانے، ورنہ نہ نماز ٹائم نہ جمعے ٹائم ساڈے نصیباں وچ نواں سوٹ نہیں۔ اللہ اکبر اللہ، میرے محترم بھائیو مسلم شریف دی روایت سیدنا انس بن مالک حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الطہور شطر الایمان، جڑا انسان پاک صاف رہندا ہے تے صفائی رکھدا ہے، خوشبو لگا کے رکھدا ہے، فرمایا صفائی بندے دا ادھا ایمان دا حصہ ہے۔ صاف رہنا، خوشبو لگا کے رکھنا، پاک صاف رہنا ایمان دا ادھا حصہ ہے۔ اللہ اکبر اللہ، میرے محترم بھائیو صحیح مسلم دے اندر بخاری دے اندر سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر انسان نو ہفتے دے اندر کم سے کم ہفتے دے اندر ضرور نہانا چاہیے تے خوشبو وغیرہ لگانی چاہیے۔ نہ ہفتے دے اندر تے کم سے کم نہاؤ، خوشبو لگاؤ، تیار ہو کے ہو۔ اللہ اکبر اللہ، میرے محترم بھائیو پاک صاف رہن دا فائدہ کی ہوئے گا؟ مسواک کرن دا جناب فائدہ کی ہوئے گا؟ میرے محترم بھائیو نبی پاک نے خوشبو نال محبت کیتی ہے، لیکن اج کئی بندیاں نوں ملی ہے نا تے منہ دے اندروں ایڈی پیڑی سمیل، جناب کپڑے وچ بھی سمیل تے منہ وچ بھی سمیل، کوئی پاکی پلیتی دا پتہ کوئی نہیں۔ نبی پاک کہندے نے مینوں خوشبو نال بڑی محبت ہے، جناب خوشبو لگاؤ، اپنے آپ دے تواڈے جسم دے اندروں خوشبو ہونی چاہیے۔ کوئی تانوں ملے اے نہ کہ یار میں چنگے بندے نوں مل لیا، بلکہ اے مل کے او دے دل نوں سکون آوے، تیرے منہ دے اندروں تیرے جسم دے اندروں خوشبو ہونی چاہیے۔ فائدہ کی ہوئے گا اگر تیرے جسم دے اندروں خوشبو آئے گی تے کملی والا راضی ہو جائے گا، اگر مسواک کرے گا تے عرش والا رب راضی ہو جائے گا۔ نبی پاک فرماتے نے مینوں عورتاں جڑیاں پاک دامن اور جناب نیک عورتاں، دوسرے نمبر تے خوشبو دے نال بڑا پیار ہے۔ تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ، فرمایا وجعل قرۃ عینی، میرے صحابہ تیسری چیز مینوں نماز بڑی پسند ہے، بلکہ پسند نہیں میری اکھاں دی ٹھنڈک ہوئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں نماز پسند ہے، اکھاں دی ٹھنڈک ہوئی ہے، لیکن اج دے امتی نوں نہیں پسند جناب، سکے نعرے تے مار سکتا ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، لیکن جناب نبی پاک نو نبی پاک فرماتے نے مینوں نماز پسند ہے۔ اج دے امتی نو پسند ہے کوئی آکے ہے نا
مسجداں دے حال سارے دے سامنے فجر دی نیندر قربان نہیں، زور ٹائم جناب اپنے کام نو چھڈ کے نماز نہیں پڑھنی تے جان تے دینی، جان تو نہیں دے سکتا۔ اور جناب جڑا انسان اپنی نیندر نو قربان کر کے فجر دے ٹائم نو نیندر قربان کر کے مسجد وچ نہیں آ سکتا، وہ جان کیویں دے سکتا؟ سکے نعرے جناب، سکے نعرے، چاہے میں ہوں چاہے تسی ہو، جڑا انسان فجر دی نماز نہیں پڑھدا، ظہر دی نماز نہیں پڑھدا، عصر دی نہیں پڑھدا، مغرب دی عشاء دی نماز نہیں پڑھدا، جناب اپنے دوستاں دے اندر مشغول رہندا ہے، میرے محترم بھائیو او انسان منکر تے ہو سکتا ہے، نبی پاک دی محبت دا، آپ دی پسند دا منکر تے ہو سکتا ہے، آپ نال محبت کرن والا نہیں ہو سکتا۔ اور جڑے انسان دے دل وچ محبت ہوئے، آندے نے نا خرچہ عاشقاں دا تے جڑی پسند سجنا دی ہے جملہ بازاری ہے، لیکن میرے محترم بھائیوں سے جملے دے اندروں ایک لفظ ملتا ہے کہ جہدے نال یاری لائیے، جہدے نال محبت کریے، جہدے نال پیار کریے، او دی ہر چیز نال محبت کری دی، پیار کری دا ہے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیوں، جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں، تے رحمان دی گل من، رحمان دی گل من، بڑا نظارہ آئے، جے پڑھیے نہ نماز تے بڑا خسارہ آئے، ہن چھڈ دے عادتاں، ہن چھڈ دے عادتاں۔ اج دے جمعے تو بعد انسان نو سانو سارے نو ارتیا کرنا چاہیے جناب، جڑا فجر نہیں پڑھدا، فجر دے ٹائم ستا رہندا ہے، پڑھدا ہی نہیں جناب، مہینہ نماز نہیں پڑھدا، اونوں ارتیا کرنا چاہیے۔ ہن چھڈ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، اینڈ والیاں باتاں، لباس دے اندروں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو قمیص پسند، لباس دے اندروں نبی پاک نو قمیص پسند ہے، پینٹ شرٹا جناب تھری پیساں اے نبی پاک نو پسند نہیں، آپ دی پسندیدہ لباس فرمایا قمیص مینوں پسند ہے۔ اللہ اکبر، اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رنگاں دے اندروں مینوں سفید رنگ پسند، رنگاں دے اندروں مینوں سفید رنگ پسند۔ اللہ اکبر، اللہ سبز رنگ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پسند ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم مشروبات دے وچوں ٹھنڈا پانی نبی پاک نو بڑا پسند ہے، جڑا برفاں والا ٹھنڈا نہیں، اونجی جڑا ٹھنڈا پانی ہوندا ہے نا، او نبی پاک نو ٹھنڈا تے میٹھا پانی آپ نو پسند۔ سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ مسجد نبوی دے سامنے سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ دا باغ ہے، تے باغ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم جایا کرتے، آپ جدوں جاندے سیدنا ابو طلحہ جڑے نے آپ نو ٹھنڈا پانی چشمے دا لیا کے دیندے، تے آپ اس پانی نو بڑا ہی پسند فرمایا کرتے، مشروبات ٹھنڈا میٹھا پانی آپ نو بڑا پسند، اور کھانیاں دے اندروں سبزیاں دے اندروں نبی پاک نو کدو پسند، کی پسند؟ کدو پسند۔ سیدنا انس فرماندے نے مینوں کدو پسند کوئی نہیں سی، لیکن جدوں میں ویکھیا نا کہ نبی پاک گوشت دے جڑا گوشت پکیا سی او دے اندروں او جڑے کدو دے ٹکڑے چک چک کے کھاندے نے پے، فرماندے نے مینوں پسند کوئی نہیں سی، لیکن میں جدوں نبی پاک دی پسند ویکھی میں کہ اج تو بعد میں بھی کدو نوں پسند کرنا۔ کدو شریف کی ہے؟ کدو شریف جناب ہن بھابی بھی اہل حدیث بھی کہندے نے کدو شریف، سنی بھی کہندے نے کدو شریف، دیوبندی بھی کہندے نے کدو شریف، اور جناب شیعہ بھی کہندے نے کدو شریف۔ کیوں کہندے نے؟ نبی پاک نے انہاں نوں چک کے کھادا، کدواں کھانے دے اندروں چک کے کھادا نبی پاک نے، تے کی کدو بن گئے کدو شریف۔ تے جڑے اج بھی نبی پاک نال ستے نے تے انہاں دے ایمان تے شک کردے، اور جڑے نبی پاک دے نال رہے نے فرمایا مرداں دے اندروں مینوں صدیق نال بڑا پیار ہے، بڑی محبت ہے۔ جناب کدو نبی پاک نے کھادا تے کدو شریف ہو گیا، تے میرے صدیق دے اج جڑا ایمان تے شک کردا ہے جناب او کیویں نبی پاک دی پسند نو پسند سمجھدا ہے۔ اللہ اکبر، اللہ غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو گوشت دے اندر نبی پاک فرماتے ہیں مینوں سرید بڑی پسند، سرید انہوں آندے نے جناب گوشت
دا شوربہ ہے وہ دے اندر روٹی دے ٹکڑے سٹ کے آپ صلی اللہ علیہ وسلم کو یہ بڑا پسند سی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ناپسند کی ہے آقا علیہ السلام فرماندے نے یہودیاں دی مشابہت کرنا آقا فرماندے نے مینوں ناپسند ہے آج دا جناب 17-18 سالہ نوجوان یہودیاں دی طرح جناب داڑھی دے سٹائل ماردا ہے کہ نبی پاک نوں ناپسند ہے آپ نے ہر موقع تے آکھیا کہ میرے امتیو یہودیاں دی مشابہت نہ کریا جے آج دے بھولے بھولے انسان جناب نوجوان بچے یہودیاں دی مشابہت جناب داڑھی اس سٹائل تے کراندے نے میرے محبوب نوں اے ناپسند ہے اور دوسرا نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بغیر داڑھی والا انسان مینوں ناپسند ہے آپ اس طرح ایک مجلس دے اندر بیٹھے ہیں آپ دے سامنے دو بندے بغیر داڑھی تو آ کے بیٹھے آقا علیہ السلام نے انہاں والے ویکھنا بھی گوارا نہیں کیتا اور میں کہوں جناب دوبارہ پھر تقریر شروع کر دیں بس اتنا ہی کافی ہے کہ جڑے انسان دے چہرے تے داڑھی نہیں آپ نوں ایسا انسان پسند ہی نہیں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو طویل لٹکانا اتنا پسند ہے الٹا لیٹنا جڑا انسان الٹا لیٹتا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے انہوں ناپسند فرمایا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا طویل نہیں لٹکانا طویل لٹکانا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ناپسند ہے تو میرے محترم بھائیو اور تعالیٰ بن ٹھن کے بازاراں دے اندر باہر نکلنا یہ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ناپسند ہے اور سب تو مین بات جڑی ساڈی نوجواناں دے اندر جناب اینو گناہ ہی نہیں سمجھدے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو شلوار ٹخنیاں تو تھلے رکھنا اتنا پسند ہے اللہ کو دعا ہے اللہ پاک سانو نبی پاک نال پکی تے سچی محبت کرن دی توفیق عطا فرمائے اور جڑی آپ دی پسند ہے اونوں پسند کرن دی توفیق عطا فرمائے تے جڑیاں چیزاں میرے محبوب نوں نا پسند نے اللہ سانو نا پسند کرن دی توفیق عطا فرمائے